تے جناب، لاہور وچ وی چن نظر آ چکیا عید دا۔ ملک بھر وچ اج چاند رات منائی جا رہی اے۔ عید دیاں تیاریاں کیتیاں جا رہیاں نیں۔ فائنل راؤنڈ تیاریاں دا اس ویلے جاری اے۔ خواتین نے پارلراں دا رخ کر لیا اے، مرد حضرات نے وی شاپنگ مالز دا رخ کر لیا اے، بازاراں دا رخ کیتا جا رہیا اے۔ اس ویلے بچیاں دی وی جیہڑی خوشی اوہ ویکھن والی اے، کیونکہ کل عید اے تے پورا پاکستان اس ویلے جوش و خروش نال عید دیاں تیاریاں وچ مصروف اے۔ اس ویلے تفصیلات جاننے آں، ساڈی اینکر پرسن، ساتھی اینکر اس ویلے موجود نیں لبرٹی چوک وچ، مریم شیخ، اوہناں کولوں جاننے آں، اس ویلے عوام دے نال موجود نیں۔ جی مریم، اس ویلے لبرٹی وچ تسی کی رونق میلہ ویکھ رہے جے؟ عید دیاں تیاریاں دے حوالے نال عوام کنی پرجوش اے تے کی حالات نیں اس ویلے عید دیاں خریداری دے حوالے نال؟ جی، ولوں تمام ساڈے تکن والیاں نوں چاند رات مبارک ہوئے۔ جیویں کہ تسی آپے آکھیا، عید دا باقاعدہ اعلان ہو چکیا اے، صرف کجھ ہی گھنٹے باقی نیں۔ عید دی جیہڑی نماز ادا کیتی جائے گی تے اس توں بعد جیہڑا اے اوہی سوئیاں شوئیاں پکا کے باقاعدہ عید دا جیہڑا اے اوہ آغاز کیتا جائے گا۔ لیکن سب توں پہلے ایتھے ضروری گل شامل کراں گے شاپنگ دی۔ جناب، شاپنگ نہ ہووے تے کڑیاں دی تے عید ہی کمپلیٹ نہیں ہوندی۔ چاہے اوہ میں کیوں نہ ہوواں، میری وی ہجے کجھ نہ کجھ شاپنگ تے رہ گئی اے۔ میں سوچیا پہلے چلو تھوڑا کم کر لئیے اور اس توں بعد سکون دے نال شاپنگ کراں گے۔ تے بالکل عید دی شاپنگ کس حد تک پہنچ گئی اے، کنی رہ گئی اے، گل کرن نال میرے نال بڑیاں بڑیاں کیوٹ پیاریاں پیاریاں بچیاں میرے نال موجود نیں، اوہناں نال گل کرنے آں تے تہانوں دسدے آں کہ اوہناں دی عید دی شاپنگ کتھے تک اپڑی اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا نام ہے آپ کا؟ میرا نام مرکل ہے۔ اچھا، مجھے یہ بتاؤ، آپ نے شاپنگ کر لی ہے؟ ہاں جی، کر لی ہے۔ کتنی رہ گئی ہے؟ پراپر ہو گئی ہے۔ کی کی خریدیا عید دے وچ تسی؟ میں نے سوٹ خریدا ہے، جیولری خریدی ہے اور جوتی خریدی ہے۔ اور؟ اور میں نے بیگ خریدا ہے۔ تمہاری عید کی شاپنگ کہاں تک پہنچی؟ بہت اچھی۔ بس بہت اچھی۔ کیا کیا خریدا، بتاؤ؟ کپڑے خریدے ہیں، جوتی اور نیل پینٹ وغیرہ۔ تو تو پنجابی سے گل کریں گی نا میرے نال۔ اس نے کہا تو مجھے پنجابی آتی ہے۔ چل بتا آج، ایسے چلو ٹھیک ہے، اردو میں بتاؤ، تم نے کیا کیا خریدا ہے اور کیا رہ گیا ہے؟ پوری ہو گئی شاپنگ۔ کیا کیا لیا اس میں؟ میں نے سوٹ لیا ہے اور جیولری لی ہے اور میں نے جوتی لی ہے اور میں نے نیل پالش وغیرہ لی ہے۔ میں نے جوتی لی ہے، سوٹ لیا ہے، کشمیری چوڑیاں لی ہیں اور نیل پینٹس وغیرہ لیے ہیں۔ آپ یہاں پہ کیا کر رہی ہو؟ کیا رہ گیا ہے؟ یہاں پہ ہم لوگ مہندی کا اسٹال لگایا ہوا ہے، تو یہاں پہ مہندی وغیرہ لگا رہے ہیں۔ سب کی مہندی، ابھی مجھے کسے دے وی ہتھ تے مینوں مہندی نظر نہیں آ رہی اے۔ دا مطلب تہاڈے ساریاں دی مہندی رہ گئی لگن والی۔ تسی تے لوا چھڈی، پہلے لگوا لئی اے، تسی وی لوا لتی اے، تے تسی تہاں نے کیوں نہیں لوائی اجے تک؟ ابھی ہم نے لگوانی ہے۔ کدوں لوانی اے؟ ابھی ٹھہر کے، ہماری اسٹال ہے نا ابھی۔ جی بالکل، شاپنگ تے مکمل، مہندی توں بغیر تے عید پوری نہیں ہوندی، تے لہٰذا میرے نال بڑیاں خوبصورت دو لڑکیاں ہور موجود نیں جنہاں نے مہندی تک لگوا لئی اے۔ ایہناں نال گل کرنے، محسن، ایہناں کولوں پچھاں گے کہ ایہناں دی عید دی تیاری کتھے تک اپڑی اے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے آپ کا؟ ٹھیک ہوں، آپ سنائیں۔ پنجابی چ گل کر لو گے؟ نہیں۔ نہیں کر سکتے؟ ٹرائی تو کرو، شاید بول لو۔ کنفیوژن ہوتی ہے۔ اچھا دسو، عید دیاں تیاریاں کتھے تک اپڑیاں؟ میری کافی حد تک ہو گئی ہیں اور کچھ چیزیں رہ گئی ہیں۔ ہجے وی کچھ چیزاں رہ گئیاں نیں۔ ہیئر وغیرہ، نیلز وغیرہ رہتے ہیں۔ او عید والے دن کرواؤ گے؟ نہیں، ابھی کریں گے۔ ابھی کب کریں گے؟ ابھی۔ اچھا، بڑی خوبصورت تسی مہندی لگوائی اے، بس اینی چ لگوانی سی فل؟ ہاں جی، سمپل۔ آپ لگوانے والے ہو کہ لگوانے کے لیے آئے ہو، کسٹمر ہو؟ ہم کسٹمر ہیں۔ کسٹمر ہیں۔ آپ کیسی ہیں؟ میں بالکل ٹھیک۔ آپ بتائیں، تہاڈی عید کی تیاری مکمل ہو گئی ہے؟ جی، بس تھوڑی سی رہ گئی۔ ابھی بینگلز، سلپرز رہتے ہیں اور بھی ہیئر ڈو وغیرہ رہتا ہے، وہ آج رات کمپلیٹ ہو جائے گا۔ مطلب آج رات سب کچھ کرا کے گھر جانا، ساری رات باہر رہن دا پلان؟ ہاں جی۔ اچھا، تے کیہڑے سیلون توں لے رہے ہو سروس؟ ہماری فیملی سیلون ہے، وہ مجھے نیم بھول گیا اس کا۔ کدوں دے آئے ہو تسی مارکیٹ دے وچ؟ ابھی ابھی تھوڑی دیر ہوئی ہے۔ تھوڑی دیر ہوئی۔ جی بالکل، تسی دیکھ رہے ہو محسن کہ جیہڑیاں عید دیاں تیاریاں جیہڑیاں شور دے نال جاری نیں۔ لڑکیاں دا آکھنا اے کہ اوہناں نے مہندی وغیرہ وی لگوا لئی اے، لیکن ہجے وی بہت ساریاں تیاریاں باقی نیں، جیویں کہ اوہناں نے پارلراں چ جانا اے، جدوں تک پارلراں دا رخ نہ کرن، عید تے کمپلیٹ ہی نہیں ہوندی۔ تسی دسو، تہاڈی عید دی تیاری کتھے تک اپڑی اے؟ ہلے تے اسی نکلے آں باہر تے ہلے تے کچھ وی نہیں کیتا۔ عید دی بالکل تیاری نہیں تھی، عید دی۔ ابھی ابھی ہم نکلے ہیں گھر بتائے بغیر۔ ہم نے کہا اب ہم جا رہے ہیں، اب عید کو ہم چاند رات کو تو پہلے سیلیبریٹ کریں نا۔ بالکل، مطلب کہ اج ساری رات دا مطلب تسی بازاراں چ؟ ہاں جی، ہاں جی، بالکل، ہاں جی۔ تسی عید دی ساری شاپنگ کر کے جاؤ؟ ہاں جی، ہاں جی۔ تسی اپنے کپڑے تک وی نہیں بنائے؟ نہیں نہیں، وہ تو بنا لیتے ہیں۔ میں اوہی تاں پچھیا تہانوں۔ کپڑے وغیرہ بنا لیے ہیں اور کیا کہتے ہیں، بس مہندی وغیرہ جو اوپر تھوڑی بہت چیزیں ہیں، بینگلز وغیرہ۔ ہاں، یہ ابھی رہتا ہے۔ ابھی ہم نے مہندی نہیں لگوائی، ابھی مہندی ہمارے ہاتھ میں، ابھی لگوائیں گے جا کے۔ اچھا، پہلے مہندی لگواؤ گے فیر شاپنگ کرو گے یا؟ پتہ تو لگے چاند رات۔ ہاں، بالکل۔ میں سنیا ہے کہ کڑیاں عید نالوں بہتا چاند رات مناندیاں۔ ہاں جی، ایگزیکٹلی ایسا ہی ہے، بالکل۔ مجھے خود بھی فیل ہوتا ہے کہ ہم لوگ چاند رات زیادہ سیلیبریٹ کرتے ہیں۔ ہاں جی، بالکل ایسا ہی ہے۔ ایسے ہی ہے نا؟ چاند رات۔ جی بالکل۔ کڈی گہما گہمی ہے تے کڈا جوش تے ولولہ پایا جا رہا ہے۔ اچھا مریم، تسی سب کڑیاں دے نال گل بات کیتی، کڑیاں دے نال تسی اپنے وچار سانجھے کیتے، کڑیاں نے دسیا۔ مرد حضرات دے اس ویلے کی رجحان ویکھ رہے جے، یا اوہ صرف جیب ڈھلی کرن چ لگے ہوئے نیں، اوہ آپ وی کوئی شاپنگ کردے نظر آ رہے نیں تہانوں؟ اوتھے کوئی مرد حضرات دے اس ویلے کی شاپنگ ول ٹلٹ ہیگا، اوہ کیہڑی شے ول زیادہ تہانوں نظر آ رہے نیں؟ بالکل محسن، تسی بجا فرمایا، مرد وی ظاہر ہے نال نال ہی نیں، اوہ جدوں تک شاپنگ نہیں کرن گے تے یار کیویں پوری ہوئے گی؟ مطلب ویسے تے ٹویننگ کرنی ہوندی مرداں دے نال، لیکن جدوں دی میں مارکیٹ آئی ہاں، میں تہانوں مزے دی گل دساں، میں ایتھے دا اک راؤنڈ وی لایا، میں دیکھیا جا کے صورت حال کی آ۔ ایتھے صرف فی الحال مرد اجے جیب ڈھلی کرن ڈئے نیں، لہٰذا کجھ خرید نہیں رہے۔ عورتاں نوں چوڑیاں دوائیاں جا رہیاں نیں، مہندیاں لوائیاں جا رہیاں نیں تے جنہاں دے کپڑے جتیاں رہ گئیاں نیں، اوہ وی دوائیاں جا رہیاں نیں۔ اچھا، مینوں ایہہ دسو، تسی کسے مرد نوں نال نہیں لے کے آئے؟ ہمارا مرد مطلب کہ منگیتر منگوتر یا کوئی؟ ہے، بالکل ہے۔ وہ اب ظاہر سی بات، ابھی انگیجمنٹ ہوئی ہے، ابھی شادی نہیں ہوئی۔ ساتھ نہیں آ سکتا؟ تو نہیں نا آ سکتے، انشاءاللہ ساتھ ہی آئیں گے ایک ٹائم۔ اچھا، آپ مجھے بتائیں، تہانوں کی لگدا ہے، عورتاں زیادہ شاپنگ کردیاں نیں کہ مرد زیادہ شاپنگ کردے؟ عورتیں، عورتوں کے لیے تو شاپنگ بنی ہے، مردوں کے لیے تو۔ جی بالکل، اس طرح ایہناں دا آکھنا سی کہ جی شاپنگ بنی ہی عورتاں واسطے ہوئی ہے، مرداں دا کی کم ہے شاپنگ کرنا؟ صرف تہاڈا کم ہوندا ہے۔ بالکل، میں اس گل نال اتفاق نہیں کردا۔ میں اس گل نال مریم بالکل اتفاق نہیں کردا کہ مرداں دا شاپنگ نال کی تعلق ہے۔ مرد حضرات وی ہنے تھوڑی دیر سے تسی ذرا رخ کرنا، ذرا دکاناں دا جا کے ویکھنا، کیونکہ اوہ افطاری ہوئی ہے تے تھوڑی دیر بعد نکلن گے، ادھیاں نے تے کر چکے ہون گے۔ جی بالکل، اوہ تے جدوں تک اپنی ڈینٹنگ پینٹنگ نہ کروان، اوہناں دی وی عید نہیں ہوندی۔ محسن، تسی بالکل بجا فرما رہے ہو۔ مرد وی ظاہر ہے پورا پورا سیلوناں دا رخ کردے نیں، ہائیڈرا فیشل وغیرہ لیندے نیں۔ اج کل تے مرداں نوں وی بہت آخر آئی ہوئی ہے۔ ایہہ بالکل جیہڑا کہنا جیہڑا اوہ بالکل گوارا نہیں ہوئے گا۔ بالکل، اس ویلے رش دی کی صورتحال اوتھے ویکھ رہے جے؟ کیونکہ ہجے افطاری ہوئی ہے تے افطاری دے فوراً بعد عوام کنی ہے؟ کیونکہ ہولی ہولی عوام دا، پاکستانی عوام دا ایہہ خاصہ ہوندا ہے کہ اوہناں نے بڑے آرام نال ٹہل کے، لاہوریے خاص کر جیہڑے نیں اوہ تے ہر چیز نوں انجوائے کر کر کے کردے نیں۔ تے فیر شاپنگ ہے تے عید ہے، تسی آپ گل کیتی چند رات نوں بہتا مناندے نیں عید توں۔ ہاں جی۔ بالکل، میں تہانوں اوہی دسن لگی ساں کہ اسی افطار توں فوراً بعد، جیویں کہ تسی مارکیٹ بھیجیا سانوں، اسی آ گئے، لیکن ایتھے افطار توں فوراً بعد ایڈی گہما گہمی سی۔ میں، میری ساتھی اینکر میرے نال ایتھے موجود سن، اوہناں نوں آکھیا وی ہے کہ یار، ایہناں لوکاں نے افطار نہیں کیتا۔ مینوں لگدا ہے ایہناں افطار وی نہیں کیتا ہے۔ اودوں دے ایتھے، صبح دے ایتھے سن، اوہناں نے مارکیٹ دے وچ ہی افطار کیتا ہے تے افطار ہوندیاں ہی جناب اس وقت چوڑیاں دی دکاناں تے رش لگیا ہویا ہے۔ اج کل کشمیری چوڑیاں دی گل کیتی جاوے تے اوہدی بہت مانگ ہے۔ ویسے مجھے لینے کی ضرورت نہیں پڑی، میرے سسرال سے کشمیری چوڑی آ گئی۔ آپ تو بچت میں رہ گئی ہیں نا، تہاڈے 250 روپے، 2500 روپے بچ گئے نیں۔ بہت مہنگی چوڑیاں دے رہے ہیں سارے، بہت زیادہ مہنگی۔ بہت زیادہ۔ یار، یقین کرو، چار گھنگرو لگے نیں اس چوڑی نوں، چار۔ گھنگرو بھی اتر کے گرے رہے ہیں۔ جی بالکل، تسی دیکھ سکدے ہو کہ کس طرح لڑکیاں جیہڑیاں نیں اوہ کشمیری چوڑیاں دے پچھے پاگل نیں، لیکن اگر پیسیاں دی گل، جی۔ مریم، تسی کشمیری چوڑیاں دی گل کیتی، یقینی طور تے۔ کی نام ہے تہاڈا؟ عرشیہ۔ اچھا عرشیہ، تہاڈی شاپنگ کمپلیٹ ہو گئی ہے؟ ہاں جی، میں نے کشمیری چوڑیاں لی ہیں۔ واہ، ایہہ تسی اج ہی لے کے اج ہی پا لتیاں نیں؟ ہاں جی، بس میری چاند رات شروع ہو گئی ہے ابھی سے۔ اچھا، تسی عید نہیں، چاند رات منا رہے ہو؟ ہاں جی، ہم ادھر لبرٹی آئے ہیں چاند رات منانے۔ اچھا، تو یہ بھائی ہیں آپ کے؟ ہاں جی۔ آگے آؤ بیٹا۔ آ جاؤ، آ جاؤ۔ کیا نام ہے؟ اب ابراہیم۔ اچھا، تہاڈی شاپنگ ہو گئی ہے؟ جی جی، بہت زیادہ۔ کی کی لتا جے؟ کپڑے لیے، شلوار قمیض لیے، تیار ہو گئے بس عید کے لیے۔ راتوں رات ہی تیار ہو گئے؟ اجے تو عید ٹائم ہے نا؟ ہاں جی، لیکن صبح تو تیار ہونا ہے نا۔ اچھا، اور شلوار قمیض کے علاوہ کیا لیا اس کے علاوہ؟ جوتے لیے ہیں، سینڈلیں لیے ہیں، بس۔ گنز وغیرہ نہیں؟ یار، تہاڈے چ تے بندوقاں لتیاں جاندیاں نیں، شرلے والیاں، اک دوجے نوں مارن واسطے جنگاں کیتیاں جاندیاں نیں۔ لیکن پھر وہ گن ہو جاتے ہیں۔ کیوں؟ مما نے کیوں منع کیتا ہے؟ گھر کے اندر پھر آواز سے شور، اسپیشلی۔ جی بالکل بھائی، یہ تو بہت ظلم کیا آپ کی مما نے۔ میں ان سے پرسنل سفارش کرتی ہوں، بچوں کو گنز لے کے دیں، لڑکوں کی تو یہی عید ہوتی ہے گنز کے ساتھ۔ کوئی بات نہیں، آپ کچھ توڑنا نہ بس، ٹھیک ہے نا؟ جی بالکل، موسم دیکھ رہے ہو کہ لڑکے جیہڑے نیں اوہ وی آہندے نیں کہ ساڈی عید دی تیاری پوری جیہڑی ہے مکمل ہو چکی ہے۔ بالکل، فائنلی مینوں بے شک بچیاں دے پورچ چ ہی سہی، لیکن مرداں دی نمائندگی نظر آ گئی ہے۔ مینوں ہن حوصلہ ہو گیا کہ مرد وی جیہڑے نیں شاپنگ واسطے نکلے ہوئے نیں۔ تے ایتھے میرا ایہہ سوال ہے کہ تسی ٹرینڈز دی گل کیتی، کشمیری چوڑیاں دی گل کیتی، باقی ٹرینڈز دی گل کیتی، لیکن ایہہ مینوں دسو کہ مہنگائی دے ستائے پاکستانی جیہڑے نیں خوشیاں منان توں جھجکدے پئے نیں مہنگائی دے ڈر توں، یا فیر بے دریغ جیہڑا ہیگا خوشیاں نوں ہمیشہ سیلیبریٹ کرن واسطے جیب اپنی ڈھلی رکھدے نیں؟ بالکل محسن، تسی بجا فرما رہے ہو۔ ایتھے گل کیتی جاوے اگر مہنگائی دی تے، لیکن جڈا ایتھے ماحول زبردست ہے، جنی رونق ہے ایتھے، مینوں لگدا ہے کہ لوکاں نے مہنگائی نوں اک نکر چ لا دتا، اک پاسے لا دتا۔ اوہناں دا آکھنا ہے کہ مہنگائی ہے، کوئی گل نہیں، اسی عید منانی ہے تے اسی عید منا کے رہاں گے۔ جیہڑی چیز سانوں 500 روپے دی لبھدی پئی سی، اگر سانوں 1000 روپے چ لبھدی پئی ہے، 1500 روپے چ لبھدی پئی، تے فرق نہیں پیندا، کیونکہ ایہہ تہوار جیہڑے نیں اوہ بار بار نہیں آندے، ایہہ موقعے بار بار نہیں آندے۔ اسی لہٰذا جیہڑے اپنیاں خوشیاں دوبالا کراں گے تے لوکی ایتھے دوبالا کردے وی پئے نیں۔ اگر میرے کیمرہ مین تہانوں دکھان گے، فوٹیجز وغیرہ چ دکھایا جائے گا کہ کنا رش ہے ایتھے، گہما گہمی آ۔ مہندیاں دے باقاعدہ سٹال لگے ہوئے نیں، چوڑیاں دے سٹال لگے ہوئے نیں، جیویں کہ جھمکے وغیرہ تے ہر چیزاں جیہڑیاں ایتھے وادھو پئیاں نیں تے وادھو ایتھے رش لگیا پیا جی۔ اج کل ٹرینڈز چ کی ویکھ رہے جے تسی؟ بڑھیاں دی گل کر دتی، مرد حضرات دا دسو تے کشمیری چوڑیاں دے علاوہ کچھ ٹرینڈ چ نظر آ رہیا خواتین دی ورائٹی چ وی تہانوں؟ بالکل محسن، تہانوں میں دسیا جیویں پہلے وی کشمیری چوڑیاں دے تے بہت زیادہ ٹرینڈ چ ہیگیاں نیں، ایہدے نال نال کشمیری جھمکے اج کل چلدے پئے نیں۔ ایتھے میرے کول ہیگا نہیں، ورنہ میں تہانوں وکھا وی دیندی۔ کڑیاں نوں تے بہتر پتہ ہوئے گا، کشمیری جھمکے تے کشمیری چوڑیاں دی بہت ڈیمانڈ ہے۔ تے اگر جیویں تسی گل کیتی مرد حضرات دی، تے محسن، مرد حضراتاں دے جیہڑا ہے نا، اوہ اسی پہلے گل اوہناں نال کرن دی کوشش کیتی سی، اوہناں سانوں آکھیا کہ ساڈے جیہڑے کپڑے نیں نا، اوہ اسی رمضان توں پہلے لے کے، پہلے رمضان، دوسرے رمضان سینے دے دئی دے نیں، کیونکہ ایہہ تہانوں پتہ آخری دناں دے وچ کوئی درزی جیہڑا ہے اوہ کپڑے نہیں پھڑدا، تے ساڈی اوہی شاپنگ ہوندی ہے۔ اسی سینڈلز وی لے لتے نیں، اسی اوہی بس عید دی نماز پڑھ کے آ کے تے بس خرچہ ہی کرنا ہوندا ہے، ساڈی ایہی عید ہوندی ہے۔ مرداں نے جیب ڈھلی کرنی ہوندی ہے تے ایہدے نال ہی اوہی گل آ گئی کہ سمجھداری دے نال پہلے شاپنگ کر کے رکھ لئیے۔ شلوار قمیض چل رہی ہے، بڑھیاں جیہڑیاں نیں کشمیری چوڑیاں، کشمیری جھمکے تے اس توں علاوہ مہندی دے سٹال، پارلرز دا رخ کیتا ہویا ہے۔ صرف بڑھیاں ہی نہیں، بندے وی اس دے نال ہی موجود نیں۔ بہت شکریہ مریم شیخ، سانوں لبرٹی چوک توں اپڈیٹ کر رہیاں سن عید دیاں تیاریاں دے حوالے نال، چاند رات دے حوالے نال۔ تہاڈا بہت شکریہ۔ مناظر تسی اپنی سکرین تے وی ویکھ رہے جے، عید الفطر دیاں تیاریاں دے حوالے نال جیہڑا ہے عوام بازاراں دا رخ کر رہی ہے۔ اس ویلے اک رش لگیا ہویا ہے، پیر رکھن دی جگہ نہیں کتے بازاراں چ نظر آ رہی۔ مرد حضرات، خواتین اپنے عید دیاں، کجھ نوں میچنگ دوپٹے چاہیدے نیں، کجھ نوں میچنگ چوڑیاں چاہیدیاں نیں، کجھ نوں کشمیری چوڑیاں دی تلاش ہے تے کجھ نوں تلاش ہے کہ اوہناں نوں چوڑیاں دے نال میچنگ دے جھمکے لبھ جان، کجھ نوں نال جتیاں دی تلاش ہے۔ تے ایہہ سلسلہ جیہڑا ہے اج راتی 12 کی، 12 توں وی اگے تک چلے گا۔ تے یقینی طور تے اسی وی لمحہ بہ لمحہ اپنے تمام ویکھن آلیاں نوں، درشکاں نوں اپڈیٹ کردے جاواں گے، اوہناں نوں دسدے جاواں گے ایہدے نال کہ کی ہو رہیا ہے اس موقعے اتے۔ عید الفطر، خوشیاں ونڈن دا دیہاڑ، خوشیاں ونڈن دا موقع، اس موقعے نوں یقینی طور تے سیلیبریٹ کرنا چاہیدا ہے۔ اپنے نال نال باقی دیگر لوکاں نوں وی اس خوشی دے موقعے وچ اپنے نال شریک کرنا چاہیدا ہے۔ عید الفطر دا موقع ہے، خوشیاں ونڈو۔ نکی تے مٹھی عید دیاں چوپال ولوں تہانوں سب نوں بہت بہت ودھائیاں، بہت بہت مبارکاں ہون۔